قبر آندی ہے دیوا بال لے آویں عملان دا دیوا بال کے کھڑنا ہے اے نماز دا دیوا بال کے جا نا زکاة دا دیوا بال کے جا روزیاں دا دیوا بال کے جا توفیقی بیت اللہ دے حج دا دیوا بال کے جا اپنے عملان دا دیوا بال کے کھڑی اتے جتیاں مرضی وڈیاں ٹوپاں دے لیٹا لالے اندر روشنی نہیں ہوئے دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہندیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سپ اٹھویں زہری بن تریاک نہ آویں یاراں آکھیا اسی نہیں سمجھے حضرت سمجھاویں حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پشانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہی ہوئی جانو دیون مال اللہ دے کارن خرچ قبر دا بائی پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی فرش قبر دا بدیاں چھوڑو نیک عمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ آنا بندہ قبر دے اندر جاندہ ہے آسمان تو منکر نکیر آ جاندے نے آن کے پوچھتے نے 10 وہی من ربوں کا جڑا نمازی ہے نا وہ دے سامنے سورج غروب ہو رہے ہیں اللہ اللہ آندہ یار ٹھہر جو منو پہلو اثر دی نماز دے پڑھ لیندے ہو میری نماز جان رہی یہ نمازی نو قبر چی بھی نماز دے فکر ہے فرشتے آندے نے نماز پڑھن دے ویلے ختم ہو گئے ہن اجر لین دے ویلے شروع ہو گئے ہن تے اجر لین دے ویلے فرشتے پوچھتے نے 10 من ربوں کا تیرا رب کون ہے آندہ ربی اللہ ما دینوں کا تیرا دین کیڑا ہے آندہ دینی الاسلام من نبیوں کا تیرا نبی کون ہے آندہ نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوں دیئے ان صدق عبدی میرے بندے نے سچ بولے ہے فَافْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ اللہ پاک فرمان دینے یہ دی قبر دے اندر جنت دا بستر لگا دیو جنت دا لباس پہنا دیو جنت دا دروازہ دی قبر چھ کھول دیو نال آواز ہوں دیئے نم سونجا کا نومت العروس جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے اس دلہن نو دے خامت تو علاوہ کوئی نہیں جگا سکے گا تینو میرے تو علاوہ قیامت تک کوئی نہیں جگا سکے گا آمینہ دلال فرماندے نے جدو اس مومن بندے نو انکانا مومنن فرمایا جدو مومن تے عذاب ہوندہ ہے فرمایا کانت الصلاۃ اندہ راسے ہی یہ دے سار والے پاسیوں نماز اس عذاب نو روک دین دیئے وکانت الزکاة ان شمالے ہی کھبے پاسے زکاة آ جان دیئے کانت السیام ایمین ہی یہ دے سجے پاسے رمضان آ جاندہ ہے اللہ اکبر یہ دے پیران وال اے جڑے پیسے تو مسجد دینا ہے جڑے پیسے اللہ دے راج خرچ کرنا ہے صدقہ خیرات تیرے پیران وال آ جاندہ ہے یہ چارے پاسے تیرے عمل جڑے نے وہ کور کر لیں دینے نماز سرانے وال زکاة کھبے پاسے روزہ سجے پاسے پیران وال صدقہ خیرات اللہ پاک دے پیارے پیغمبر فرمان دینے اس بندے تے کسے پاسیوں عذاب آؤنی نہیں دین دے ہون نماز پڑھی ہوئے گی تو سرانے والا آئے گی نا زکاة پوری دیتی ہوئے گی تو آئے گی نا تے جے زکاة ہی دے چھڑی ہون تھوڑی جی دے چھڑی تھوڑی جی پھر دے دیا اگر مالدار صحیح زکاة دین تو تھوڑے علاقے جو غریب رہی کوئی اگلے جمعے میں بیان کرنا ہے کہ وَالزَّكَاةُ مَغْرَمًا زکاة نو تاوان جرمانہ ٹیکس سمجھ کے دیتا جائے گا زکاة نو زکاة سمجھ کے نہیں دیتا جائے گا قیامت دی نشانیاں جو ہے بھی ایک نشانی
اور جڑا بندہ زکات نہیں دیندا قیامت نوں اے مال گنجا سپ بن کے نا ایتھے ڈنگ مارے گا نال کہے گا میں انا کنزو کا میں تیرا خزانہ جنوں دنیا جمع کردا رہا انہیں ڈنگ مارنا تیرے مال بھی ہلاکت دا سبب بندا جیڑا مال تو ہی اللہ دے راہ نہیں نہ دیندے دنیا اکٹھا کر کے یکدم موت آ گئی سارا پچھلے سام گئے انہاں پتہ نہیں دینا بھی آئی گئی آمینہ دلال فرماندے نے میرے پیغمبر قبرستان چو گزر دینے پہ آپ نے ویکھیا ہے دو قبراں والے نو عذاب ہو رہا ہے آپ دی سواری جیڑی ہے ڈرن لگ پئی نبی علیہ السلام دے صحابہ دے نے محبوب جی تو آڈی سواری کیوں ڈری ہے بدکی کیوں ہے سانو تے خدشہ پہ گیا سی کہ سواری تو تھلے نہ ڈگ پو فرمایا جڑیاں دو قبراں والے نے انہاں نو عذاب ہو رہا بخاری دی روایت ہے اللہ دے رسول کی کر دے سن فرمایا ایک چگل خور سی ایک پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا ہن چگلیاں کرنے والے بھی عام نے تے کئی بندے اتھے ہی اور ٹائر دے نال ہی بیٹھ کے پیشاب کر چھڑدے کردے نے کہ نہیں کسے کندھ نہ بیٹھ کے کندھ ال منہ کر کے موتر چھڑیا کوئی پتہ نہیں پاکی پلیتی کی ہوندی یہ پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا تے دوجا چگل خور سی جڑا چگل خور ہے انہوں بھی عذاب قبر ہوئے گا جیڑا بندہ پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں کردا انہوں بھی عذاب ہوئے گا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کیجئے آقا علیہ السلام فرماتے ہیں لا يدخل الجنت قطات چگل خور بندہ کدی جنت داخل نہیں ہوئے گا میرے تھوڑے پیر و مرشد اللہ اکبر قضا نماز جو مومن کردہ قضا نماز جو مومن کردہ یا پھر دین قضائی کھلے قبر انہ دی اندر موری آتش والی کرن زنا شراب جو پیون ماں پیو دین ازائی سستی کرن نمازاں اندر قبر اندر لین سزائی قبرہ دے اندر بڑیاں ڈانگا پہنیاں نبی علیہ السلام فرماندے نے بے نماز نو قبر چ گرزانہ مار پہندی ہے گرزانہ اگر وہ گرز کے پارتے مار دیتی جائے تو بھی ریزہ ریزہ یہ چیخ دے چلان دے یہ دیا چیخاں تھوڑے ڈنگر سن دے نے اگر تسی سن لو تے اپنے مردے قبرستانہ چے دفن کرنے ہی چھڑ دے میرے بھائی یہ قبر جیری ہے یہ تینوں پکار کے کہہ رہی ہے قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں مٹیاں جیویں ویلنا توڑ دا پناہ خدا دی لوکو کاکھ نہیں جے چھوڑ دا اللہ بچاوے ساڑے تائیں ادھر میرے حال ویکھو نبی پاک نے نا ایویں دعا تھانیاں انگلانو داخل کیتا ایسا فرمایا جڑا فاسق فاجر ہے نا وہ دیاں دیواراں ایویں مل دیاں وہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے یہ ہے عالم قبر عالم برزخ جنہوں کیا جانتا ہے موت تو بعد قبر ہے آخرت دیاں منزلہ جو پہلی منزل قبر ہے جدو قبر دے حالات حضرت عثمان ورگے سن دے رو رو کے حضرت عثمان دی داری تر ہو جاندی پوچھیا عثمان تو تے جنتی ہے تینوں نبی نے جنتی آکھیا ہے تو رونا کیوں ہے فرمایا قبر چ کلے ہی ہونے ہوتے کسے نال نہیں جاندی ہوتے کلے ہی ہونے آخرت دی منزل جو پہلی منزل کیڑی ہے قبر ہے اللہ اکبر کبیرہ اس واسطے وچ قبر دے بڑا اندھیرا اوتھے کوئی نہیں ساتھی تیرا ہے کو ساتھی بولو انا بیت الوحدہ قبر آ رہی ہے تو کلے ہی ہو نہیں تے کدی کے بھرا بھی نہیں کیا یار میرے بھرا نو رہن دے منوں بھی نال ہی لمحہ پا دے
بول دے نہیں کدی کہ یار نے کیا بولو نہیں آکھیا وچ قبر دے بڑا اندھیرا اوتھے کوئی نہیں ساتھی تیرا ساتھی قبر دا ٹول بندیا اللہ ہی اللہ بول بندیا صدا نہیں رہنا تیرے کول بندیا بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک دے سما گئے بستر کر گئے نہیں گول بندیا حوالیاں سنجیاں پہیاں نے ڈیرے سنجے پہے نے ڈیرے دارا نہیں ڈیرے سجدے نے حضرت علامہ شہید حضرت علامہ حبیب الرحمن یزدانی رحمہ اللہ انہاں دے کارل سویرے لوگ ٹوکن لے کے کھڑے ہوندے سن تے جدوں دا یزدانی ٹر گیا سی کدی کسے گھر وال ویکھیا بھی نہیں سی بڑے بڑے بادشاہ چلے گئے حکمران چلے گئے حضرت نبی سلیمان دنیا تو جا رہے نے اس طرح کر کے تخت پہ بیٹھے نے تخت نے ہوا نو اٹھایا تے ایک بندہ کہندا ہے سبحان اللہ نبی سلیمان دی کنی عظمت ہے کنی شان ہے نبی سلیمان ہوا نو آندے نے میرا تخت تھلے رکھ آندے نے کنے سبحان اللہ کیا ہے اے نبی سلیمان جی میں کیا ہے کیوں کیا ہی فرمایا تھوڑی شان شوکت ویکھ کے ایویں ہوا نے تھوڑا تخت چکیا ہے تے زبان چو بے ساختہ نکل گیا سبحان اللہ اللہ اکبر کبیرہ تے قرآن حضرت نبی سلیمان کی آندے نے اور سبحان اللہ کہن والیا نبی سلیمان دی نبوت بھی ختم ہو جائے گی تخت بھی ختم ہو جائے گا بخت بھی ختم ہو جائے گا بادشاہی بھی ختم ہو جائے گی تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی یہ ہن لوگ جڑے نے قبراں چو اٹھائے جان گے اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں قرآن نے بڑا نقشہ کھچیا ہے اللہ پاک فرماندے نے وَأَشْرَ وَنُفِخَ فِي الصُّورِ اس تو پچھلی عید وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ اور دوسرا تے اللہ دی قدر نو پہچانی ہی نہیں وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ اللہ پاک قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے میں لپیٹن گئے جنہیں روئی لپیٹی ہوتی ہے قرآن کہندہ ہے فَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ اللہ پاک فرمان دینے جدو سور پھونکیا جائے گا زمین تے آسمان درم برم ہو جائے گا پھر دجا سور 40 دن بعد یا 40 سال بعد جننے لوگ قبراں چ ستے نے قبراں دے وچوں باہر آ جان گے تے قرآن اندہ وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُزِيَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَهُمْ لَا يُظْلَمُونَ وَوُفِّيَتْ كُلُّ نَفْسٍ مَا عَمِلَتْ وَهُوَ أَعْلَمُ بِمَا يَفْعَلُونَ اللہ پاک دا قرآن کہندہ ہے کتاب وضع کر دیتی جائے گی زمین چٹیل میدان ہو جائے گی اللہ اکبر تے ہر جانو او دے اعمال دے مطابق پورا پورا دیتا جائے گا اللہ آمینہ دے لال فرماندے نے جدو قبراں چو باہر ہونا مختلف حالتاں لوکاں دیاں ہونیاں نے کئی قبراں چو آؤن گے اینا دے سر تھاں تے لتاں تاں سر دے بل چل کے جان گے صحابہ آندے نے محبوب جی اے سر دے بل چل لین گے فرمایا جنہیں پیران دے بل چلائے وہ سر دے بل بھی چلائے گا اللہ دے رسول کون لوگ نے جنہ سر دے بل چلنا ہے فرمایا میری امت دے سود خور نے
کئی بندے قبراں چوں باہر آؤن گے اکھاں تو نبینے آؤن گے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ نبینے کر کے بے نمازاں نو اللہ نے اٹھانا ہے انہاں نے کہنا ہے اللہ سی تے دنیا دے اندر بینے ساں ساڈی تے بینائی سی فرمایا تسی دنیا چ نماز نہیں سو پڑھدے اج میں تھوڑی بینائی نو سلب کر لیا ہے کئی بندے آؤن گے جنہ دے اگوں منہ سوراں دے ہون گے پیچھوں جڑا جسم ہے وہ بندیاں دا ہوئے گا اللہ دے رسول کون لوگ نے فرمایا جڑے لوگ قرآن سن دے سن تے عمل نہیں سن کر دے کئی بندے قبراں چوں باہر ہون گے انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں پوچھیا جائے گا محبوب جی انہاں دا پچھلا دھڑ تے انسان والا ہے اگوں باندر میں فرمایا کون لوگ نے فرمایا میری امت دے چغل خور نے نہ کریا کر تے کئی بندیاں نے قبراں چوں اٹھنا ہے انہاں دے قبراں دے کناریاں دے اوتے آقا فرماندے نے بڑیاں خوبصورت سواریاں جیڑیاں نے کھڑیاں کر دتیاں جان گیاں اے قبراں چوں نواب اٹھن گے سواری تے سوار ہون گے فرشتے انہاں دی مہار پھڑ کے انہاں نو اللہ دے دربار چ لے جان گے تے جیڑا مومن ہے نا وہ سواری نو پوچھے گا تو کون ہے وہ آکھے گی میں تیری نماز ہاں میں تیرا روزہ ہاں میں تیرا حج ہاں میں تیری زکاة ہاں آج انہیں نیک عمل کرنا نا انہیں قیامت دے دن تیری سواری بن جانے اللہ اکبر آمینہ دے لال فرمان دینے پھرے جان دے میدان محشر دے اندر پیچھے آگ ہوئے گی اگے فاسق فاجر ہون گے حالتاں بڑیاں نے قبر چو اٹھنیاں لیکن ٹائم منو اس بات دی اجازت نہیں دے رہے کئیاں نے قبرہ چو اٹھنے انہاں دے وجود نبی پاک نے فرمایا کیڑیاں جدے ہون کیڑیاں لوکی انہاں مثلاً دے پیرا تھے صحابی کہنے لگے اللہ رسول ایک کون نے فرمایا میری امت دے متکبر انسان جنہیں کبر کر دے سرنا میں اسرا تے میں یہ تے میں وہ انہاں دے جسم قیامت دے دن اللہ کیڑیاں دے بنا دے اللہ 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 میری توبہ اللہ سنو اپنا فرما بردار بنا کے رہا الکبر و ردائی اللہ نے کبر میری چادر ہے چادر ہے جرا میری چادر نو کھچ دے نا وہ دا حشر بڑا پیڑا دے آئیے ذرا غور کیجئے میدان محشر پر پہ قرآن کی کہندہ بیا یا ایوہ الناس اتقو ربکم ان زلزلۃ الساعة شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید سورج جڑا 9 کروڑ 26 لاکھ میل دور ہے یہ سوانے دیتے آ جائے گا ایک میل دے فاصلے تے ہونے ہی نہیں دور ہے تو برداشت کن دیجئے تے جو سوانے دیتے آئے گا تھلے زمین تانبے دی بن جائے گی کسے نو گٹیاں تک پسینہ کسے نو گوڑیاں تک کسے نو موڑیاں تک تے کئی اپنے پسینے سے آپ ہی گوتے کھا رہے ہون گے اس پسینے دی بوئے نہیں ہوئے گی بندے کہیں گے اللہ ساڑی پسینے کو جان چھڑا دے بے شک جہنم چ سٹ دے اماں جی عائشہ فرمان دیا نے تسی محبوب جی فرمان دے ہو حفاتن اوراتن گرلن بندیاں نے ننگیاں ہونا ہے پیران تے لکاں تو ننگیاں ہونا ہے ینظر بعضکم الی بعض کوئی بندہ کسے دی طرف دیکھے گا نہیں عورتاں بندیاں دی طرف بندے عورتاں دی طرف فرمایا عائشہ کیویں دیاں گلاں کرنی ہے تیرے رب دیاں دہشتیں نہیں سخت ہون گیاں کوئی کسے دی طرف دیکھ نہیں سکے گا
قرآن کی کہندہ پیا وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا اسی لوگوں اے جڑے وڈے وڈے پہاڑ نے اس طرح کر دیاں گے جویں انہی ہوئی روئی ہوندی ہے القاریۃ مَلْقَارِعَةُ وَمَا أَدْرَاكَ مَلْقَارِعَةُ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ زمین چٹیل میدان ہو جائے گی وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا اللہ دا قرآن کہندا ہے تسی اللہ دے دربار سے پیش کیتے جاؤ گے لکوں بھی ننگے گلوں بھی ننگے جویں پہلی مرتبہ تسی دنیا چ پیدا ہوئے سو ہن ماں دے شکم جو بندہ دنیا تے ہوندا لگ گل کچھ ہوندا ہے اسے انداز چ تہاں اسے پیش ہونا ایویں آندے نے آہاں پیراں دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا میں پھڑ لڑ پھڑنا کتھوں اوتے تے سارے ننگے ہونا قوم بھلی پئی ہے نا اے میں فلانے پیر دا لڑ پھڑ کے او لڑ ہونا ہی نہیں پھڑنا کی ہے سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے دوجے نمبر تے جنت دا حلا میرے پیر نو پہنایا جائے اوتھے لڑ بھی میرے پیر دا حوض بھی میرے پیر دا سبحان اللہ اوتھے شفاعت مقام محمود بھی میرے پیر دا چنڈا لوائے الحمد بھی میرے پیر دا وہ نہیں کام ہونا جی نبی دے سفارش کرنی ہے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو نبی دی سفارش دی وجہ تو جنت ٹر جائے گا آقا پھر بھی کہیں گے اللہ امت تھوڑی ہے بندے امت بہت ہی ہے بندے تھوڑے نہیں 4 ارب تھوڑے ہی تے اللہ کہندے نے محبوب جی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اج جویں کہیں گا ہی اوویں تینوں راضی کر دے گا او لوریو اللہ نے تھانوں کھلار کے 5 سوال کرنے جے اپنے سامنے کھلار کے نا اللہ نے تھانوں 5 سوال کرنے آقا فرماندے نے ابن آدم اس وقت تک قدم ہلا نہیں سکے گا پہلا سوال تینوں میں زندگی دیتی ہے 10 کتھے گزار کے آئے میری بغاوت گزاری ہے عبادت تینوں جوانی دیتی گلیاں دے موڑا تے کھلو کے یا کلباں چ جا کے یا زنا دے اڈیاں تے گزار کے آیا یا جوانی میری عبادت چ گزار کے آیا جوانی دا سوال سپیشل ہونا جے نوجوانو شرابہ پین والے ہو بدکاریاں دے اڈیاں تے جوانیاں ضائع کرنے والو یہ جوانی دے متعلق سپیشل پوچھا جانا تیجا سوال ام مال ہی یہی نہیں کتا سبب مال کمایا کتوں سے شراب بیچ کے پوڈر بیچ کے کمایا سی دھوکا کر کے فراڈ کر کے کمایا سی یہ مال کتوں کمایا سی وَأَنْفَقَهُ تے خرچ کتے کیتے یہ بھی 10 ذرا میں اللہ نے پوچھنا ہے مال کمایا کتوں ہی تے خرچ کتے کیتے رنڈی دے بازار چ خرچ کیتا ہی یا میرے گھر چ خرچ کیتا ہی یا کلباں چ خرچ کیتا ہی یا شراباں پی کے خرچ کیتا ہی یا تو میرے گھر چ لایا ہے یتیماں مسکیناں تے خرچ کیتا ہی یہ پوچھنا رب نے 5واں سوال جس گناہ دا تینوں پتہ سی وہ گناہ کیوں کردا ہے یہ پوچھا جانا ہن کس بندے نوں نہیں پتا نماز نہیں چھڑنی نہیں پڑھ دے کس بندے نوں نہیں پتا شراب دا پینا گناہ ہے زنا دا کرنا گناہ ہے جھوٹ دا بولنا گناہ ہے چغلی دا کرنا گناہ ہے غیبت دا کرنا گناہ ہے ماں باپ دی نافرمانی کرنا گناہ ہے کنوں نہیں پتا اس سوال دے اوتے بڑے بڑے مولوی تے مفتی بھی پڑھے جا رہے اس واسطے اوتھوں واسطے خرچ بنائیے آخرت دا فکر کریے اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا